پیچھے کھڑا ہوا تو آدم سے لے کے عیسیٰ تک سارے وہاں موجود تھے، یہ بدبخت وہاں نہیں تھا. اس کو کیسے مانے؟ ہم توجہ کریں جی، وہ جڑے اتنے کھلوتے سن انہوں کا کی عقیدہ سی، وہ سارے کھڑے نے پیچھے، مصلی خالی ہے حضور واسطے، مصلی حضور واسطے خالی ہے. حضور آ کے مصلی سے کھڑے رہے، حضور نے کرائی امامت. میں ہوں تمہیں پوچھنے لگا کہ جڑیاں نمازاں نے، نمازاں جڑیاں اسی پڑھنے ہیں، یہ سانو حضور نے تحفہ لیا کے دیا. میں صرف تھوڑے کو یہ پوچھنا ہے کہ جدوں حضور معراج تے گئے سن، یہ ادوں ملیاں سن یا جدوں اتوں ہو کے آئے نے ادوں ملیاں سن؟ جدوں اتوں واپس آئے ادوں اللہ نے تحفہ دیتا ہے، تیری امت کا تحفہ نہ جدوں ملیاں ہی آدھی واری نہیں، یہ جاندی واری کہڑی پڑھا گیا ہے؟ امامت کروائی ہے سارے نبیاں نے. سب تو پہلی گل تے ذرا غور نہ سمجھا جیسا حکمت کی ہے. قبضہ ہوندا دو قسم کا، ایک ہوندا وقتی، ایک ہوندا کاغذی. جہے زمیناں خریدتے ویچتے انہوں نے پتا ہے قبضے کے متعلق. وقتی قبضہ سی نبیاں کول تے کاغذ سی میرے تے تواڈے آقا دی جیب وچ. اللہ نے انبیاء کو خاطب کر کے فرمایا قبضہ دیو. انہاں عرض کی مالکا قبضہ تے دیاں گے پر ساڈی ایک شرط ہے. اللہ پوچھیا کی؟ مولا کبھی اپنے محبوب نوں مسجد اقصی بلا تے ساڈے اگے کھڑیاں کر تے نالے اسی دے قدماں 'چ سر رکھ کے امتی ہون دا اعلان کران گے، نالے قبضہ دیاں گے. اقصی دے وچ دنیا
تیریاں زلفاں ناراں زیادہ قیمت میری آقا تیریاں زلفاں ناراں حضرات زلفاں دا رنگ کالا ہوندا ہے تے یوسف دا رنگ چٹا ہے پر یوسف دی عاجزی کی کہندی ہے سونیاں میرا رنگ تے تیریاں زلفاں نالوں کوئی سونا نہیں حضرات میں زلفاں دا ذکر لگا جی کرنا او زلفاں کیڑیاں نے جنہاں دے بارے وچ ایک شاعر نے کہا ہے او زلفاں مدنی دیاں اگر ذوق تے پڑھ لینے او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی فکری شان کھل جاون جدا نازل تھیندا ہے قرآن او زلفاں مدنی دیاں دل کیا کھو او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی فکری شان کھل جاون جدا نازل تھیندا ہے قرآن انہاں زلفاں تمہیں زندواراں انہاں زلفاں تمہیں زندواراں حسنین دیاں نمہاراں زلفاں مدنی دیاں حسنین دیاں نمہاراں زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکری شان کھل جاون جدا نازل تھیندا ہے قرآن انہاں زلفاں تے جیڑی بنگے سبادک نبیاں دی نچے زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکری شان کھل جاون جدا نازل تھیندا ہے قرآن انہاں زلفاں جیڑا چیرے ہوئے سارا جگ صدا کی اسیر زلفاں مدنی دیاں انہاں زلفاں جیڑا چیرے ہوئے سارا جگ صدائی اسیر زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکری شان کھل جاون جدا نازل تھیندا ہے قرآن رات میرے آقا سفر شروع کیتا ہے پہلا سمان دوجا تریجا چوتھا پنجواں چھواں تے ستواں تے سدرا آ گیا آقا فرمایا کہ چلیے جبریل کہندا سونیا اگر پورا برابر بھی اگے جاواں اللہ دے انوار تے تجلیات نال میرے نوری پر سڑ جان گے جدوں جبریل نے انی گل کیتی ہے میرے تے تواڈے آقا نے سوچیا مولا یہ نوریاں دا سردار اگر پورا برابر اگے جاوے تے نوری پر سڑ جاندے نے تے میں تے جسم لے کے آیا میں تے کپڑے پا کے آیا میں تے دستار پا کے آیا میں تے گلین پا کے آیا مولا اگر اگے آواں تیرے انوار مینوں کچھ نہ کہن گے آواز آئی پیارے تیرے جسم نو نسبت تیری ذات نال تیرے کپڑیاں نو نسبت تیرے جسم نال تیری دستار نو نسبت تیرے سر انور نال تیرے نالین نو نسبت تیرے قدمین نال تے جڑی شے نو تیری ذات نال نسبت اگر تیرے نال آئے تے میرے انوار کچھ نہیں کہن گے میرے انوار کو کچھ نہیں کہنے گے ہن لاج فال نہیں نہ اللہ دی بارگاہ چرچ کی مال کا پیچھے نال آیا سبحان اللہ مسجد